اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود پاک بآواز بلند پڑھو۔ صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ مل کے بآواز بلند سارے پڑھو۔ صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا حبیب اللہ صلی اللہ علیک یا وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیک یا صدیق صداقت دان صدیق صداقت دان سالار بڑا سونا صدیق صداقت دان سالار بڑا سونا محبوب پیارے دا ہم محبوب پیارے دا حبدار بڑا سونا پڑھو صدیق صداقت دا سالار بڑا سونا صدیق صداقت دا اور جدے صدق و صفا والے قرآن کرے چرچے جدے صدق و صفا والے قرآن کرے چرچے سیرت بھی بڑی سونی آنکھو سیرت بھی بڑی مل کے پڑھ لو سیرت بھی بڑی سونی کون یار غار تاجدار صداقت سیدنا ابو بکر صدیق جنہ دی سیرت بھی بڑی سونی کردار بڑا سونا سیرت بھی بڑی سونی کردار بڑا سونا صدیق صداقت دان سالار بڑا سونا محبوب پیارے دا حبدار بڑا سونا محبوب پیارے دا نہایت ہی واجب الاحترام معظم محتشم حاضرین و سامعین عزیز دوستو بزرگوں قابل احترام بھائیوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ جل شانہ دی حمد و ثنا تو بعد درود و سلام دا ہدیہ امام الانبیاء تاجدار مدینہ
احمد مجتبی سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دے حضور درود و سلام دا گلدستہ پیش کرنے تو بعد قرآن کریم برہان رشید دے اندروں چند الفاظ تلاوت کیتے خالق کائنات دی پاک بارگاہ دعا گو ہاں اللہ کریم ان الفاظاں دے تحت حق بیانی دی توفیق عطا فرمائے، سن سنا کے خالق کائنات توفیق عمل عطا فرمائے۔ خالق کائنات اللہ وحدہ لا شریک نے ان الفاظاں دے اندر ذکر کیتا جدوں امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم اور آپ دے نال یار غار مصطفیٰ تاجدار صداقت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ غار دے اندر موجود سن۔ کیڑی غار جس نو غار سور آکھیا جاندا ہے؟ بولو کیڑی غار جس نو غار سور آکھیا جاندا ہے؟ تو جدوں امام الانبیاء علیہ السلام اور جناب تاجدار صداقت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ اس غار دے اندر موجود سن تو خالق کائنات نے فرمایا مدینے دا تاجدار اپنے یار غار نو تسلی اس انداز دے وچ دے رہے سن، فرمایا لا تحزن ان اللہ معنا، اے میرے یار غار ابو بکر صدیق پریشان نہ ہوویں، اللہ ساڈے نال ہے۔ حضور نے کی فرمایا؟ صدیق پریشان نہ ہوویں، اللہ، بولو اللہ ساڈے نال ہے۔ تو خالق کائنات نے قرآن کریم دے اندر محبوب خدا امام الانبیاء علیہ السلام دی عظمت اور شان دا ذکر فرمایا۔ قرآن نو پڑھیے تے پتہ چلتا ہے کہ قرآن سارے دا سارا ہی تعریف مصطفیٰ ہے۔ امام الانبیاء علیہ السلام دی ہر ادا، سرکار دا چلنا ذکر قرآن وچ، سرکار دا بیٹھنا ذکر قرآن وچ، حضور مکہ شریف وچ ہون ذکر قرآن وچ، میرا نبی مکہ چھڈ کے غار سور وچ ٹر جاوے ذکر قرآن وچ۔ قرآن کریم امام الانبیاء علیہ السلام آپ دا ہر پہلو قرآن بیان کر رہا ہے۔ تو جدوں مکہ المکرمہ دے اندر کفار مکہ نے اس قدر ظلم و ستم دی انتہا کر دیتی کہ رسول اللہ علیہ السلام دے پاک صحابہ ہجرت کرن دے اتے مجبور ہو گئے کہ مکہ شہر نو خیر آباد کہنا شروع کیتا اور ہجرت کر کے حبشہ دی طرف حضور دے صحابہ ٹر گئے، کئی صحابہ ہجرت فرما لئی۔ نبی کریم امام الانبیاء علیہ السلام نو بھی اللہ نے ہجرت دا حکم ارشاد فرمایا، فرمایا ہے محبوب خدا امام الانبیاء علیہ السلام تسی بھی ہجرت فرماؤ۔ اور رسول کریم علیہ السلام نے پہلا ہی خبردار کر دیتا سی جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو کہ اے ابو بکر صدیق مینو امید ہے کہ میں ہجرت کراں گا تے میرا ساتھی ہجرت دا ابو بکر صدیق ہوئے گا۔ فرمایا میرے نال اے سیدنا ابو بکر صدیق تسی ہوو گے۔ تو جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جو تو سرکار نو ہجرت دا حکم ملیا، خالق کائنات اللہ وحدہ لا شریک نے فرمایا مدینے دیا لاڑیا ودوہا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا مازاغ دے کاجل والیا سونیا ان مکے نو خیر آباد کہہ دے تے چلنا جنو یسرب ساری دنیا دیئے او دھرتی تیرے قدم چمن نو اڈیک دی پئیے، اس دھرتی تے اپنے قدم رنجا فرماتا کہ او مدینہ منورہ بن جاوے، او مدینہ شہر بن جاوے۔ تو رسول خدا امام الانبیاء علیہ السلام آپ کو جدوں جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے سنیا نا کہ ایک رات آئے گی، اس رات
میرا رب مینو ہجرت دا حکم دے گا تے صدیق تو میرے نال ہوے گا. رب دی عزت دی قسم جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ دی عظمت تو صدقے جائیے. جدو حضور دی زبان نبوت چوں سرکار دی زبان ترجمان چوں الفاظ سنے نے، رات نو کدی صدیق اکبر ستے نہیں سن. ساری رات انتظار کرنا، دروازے دے سامنے چار پئی رکھنی، ساری رات انتظار کرنا کہ کدرے امام الانبیاء علیہ السلام نو آ کے مینوں جگاونا نہ پوے، بلکہ مدینے دا لاڑا آوے خوشبوواں دسن گیاں ودوہا دے چہرے والا آ گیا. خوشبو دس دے گی مدینے دا تاجدار آ گیا. اڈیک دے پہنے تے بابا بلے شاہ قصوری رحمت اللہ علیہ بولے. آپ فرما دینے کدی جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ ہو ستے نہیں، محبوب دی انتظار دے وچ رہین دے سن، ہر ویلے حبیب دی انتظار. کیونکہ میرے نبی نے فرما دیتا ہے ابو بکر صدیق تو میرا ہجرت دا ساتھی تو بنے گا. تے ساری رات انتظار کر دینے. بابا بلے شاہ قصوری بولے آپ فرما دینے نالے چرخا کتاں نالے یاد کراں نالے چرخا کتاں نالے یاد کراں ہاتھ کار ولے دل یار ولے اے نالے چرخا کتاں نالے یاد کراں. بڑے وڈے صوفی دے الفاظ نے نال مل کے پڑھ لو. نالے چرخا کتاں نالے سارا نہیں تے نالے یاد کراں لفظ آ جائے مل کے سارے دی زبان تے. نالے چرخا کتاں نالے یاد کراں نالے چرخا کتاں کراں ہتھ کار ولے دل یار ولے. تے فرما دے رہے میرا چرخا کوں کردا اے میرا چرخا کوں کردا اے دل میرا تو کردا اے نالے پونی کتاں نالے نام جپاں. واہ صدیق تیری عظمت تو قربان جاواں. نالے پونی کتاں نالے نام جپاں ہتھ کار ولے دل یار ولے. رات ستے نہیں صدیق پاک، ساری رات محبوب دی آمد دا انتظار. اے ودوہا دے چہرے والا یار آوے. اللہ اللہ قربان جاواں. اور رات آ گئی ہجرت دی رات جڑے ویلے آئیے مسلمان بھائیو. امام الانبیاء کریم آقا علیہ السلام نے اپنے بستر تے مولا علی شیر خدا مشکل کشا حل عطا حضرت علی پاک نو فرمایا آ جا علی یا سیدی یا رسول اللہ مازاغ دے کاجل والے حکم ہوئے. فرمایا بستر نبی دائے اج رات علی اس بستر تے تو سونا ہے. اے لا امانتاں فلاں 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 دیاں امانتائیں علی سویرے انہاں نو امانتاں دے کے تمہیں ساڈے پیچھے آ جاویں. یہ تو امام الانبیاء علیہ السلام دی ونڈ ہے نا. مولا علی نو میرے نبی نے بستر عطا فرمایا. علی پاک نو میرے نبی نے بولو بولو علی پاک نو امام الانبیاء نے بستر عطا کیتا. نبی دا بستر آئے مولا علی شیر خدا نو عطا فرمایا. فرمایا علی رات ایتھے بسر کر فلاں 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 دیاں امانتائیں. اے امانتاں نبی کول سن لوکاں دیاں. کنہ دیاں بولو بولو کنہ دیاں لوکاں دیاں امانتاں سن مولا علی امام الانبیاء علیہ السلام دے کول. تے فرمایا علی اے امانتائیں سویرے فلانے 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 فلانے
اینا سارے نو امانتاں دے کے نا تے تم ہی آ جاویں. بستر دیتا امام الانبیاء علیہ السلام نے علی پاک نو. بستر علی نو دیتا ہے وانڈے میرے نبی دی بستر علی نو دیتا ہے مصلی صدیق اکبر نو عطا فرمایا. بستر امام الانبیاء نے علی پاک نو دیتا، مصلی جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے دیتا. اج جنوں پتہ نہیں میں جمعہ کیڑے ٹائم تے ہاں وہ بک بک کردا ہے صدیق اکبر دی شان دے بارے. نہیں ویکھو علی نو بستر دے دیتا، میں کہا ڈوب مار. علی نو بستر دیتا ہے سنی مندے نے، اے سنیاں دا عقیدہ ہے. تے میں کہا مرے بھی آہنا ابو بکر صدیق نو مدینے دے تاجدار نے مصلی عطا فرمایا، مصلی عطا فرمایا. میرے مصطفیٰ دی وانڈے ایک نو بستر عطا کیتا، امانتاں دیتیاں. امانتاں کنہ دیاں سن؟ بولو بولو کنہ دیاں؟ لوکاں دیاں امانتاں، لوکاں دیاں امانتاں. فرمایا اے فلاں فلاں دی امانتیں دے کے آ جائیں. میرے نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء لوکاں دیاں امانتاں میرے مصطفیٰ کل مصطفیٰ کریم نے امین بنایا علی پاک نو. کنہ دیاں امانتاں دا؟ بولو کنہ دیاں امانتاں دا؟ سنیوں میں عقیدہ دسن لگا کنہ دیاں امانتاں دا؟ لوکاں دیاں امانتاں دا امین علی نو نبی نے بنایا. فرمایا فلانے فلانے دی امانت دے کے آ جائیں. بستر مصطفیٰ دا اتے علی لیٹ رہنے، آرام علی پہ کر دینا. امانتاں لوکاں دیاں علی دے حوالے کیتیاں کنے؟ بولو ذرا کنے؟ تیرے تے میرے نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء نے لوکاں دیاں امانتاں دا امین مولا کائنات مولا مشکل کشا شیر خدا رضی اللہ عنہ نو بنایا. فرمایا اینا لوکاں نو دے کے امانتاں آ جاویں. آ مسلمان بھائیو نبی امانتاں علی نو دے وے لوکاں دیاں امانتاں. تے میں کہا یاد رکھ لے اے لوکاں دیاں امانتاں علی پاک کول نے، رب دی امانت میرا نبی. رب نے کڈا سونا فیصلہ کیتا ہے. فرمایا جڑی لوکاں دی امانت نبی علی نو پیا دیندا ہے، جڑی میں خدا دی امانت میرا نبی ہے میں ابو بکر صدیق نو پیا دینا وا. لوکاں دی امانتاں علی پاک کول نے، رب دی امانت میرا نبی صدیق اکبر دے کول. صدیق اکبر دے حوالے پتا چلیا ادھر علی بھی امین نے ادھر ابو بکر صدیق بھی امین نے، مگر فرق ہے لوکاں دیاں امانتاں امام الانبیاء نے مولا مرتضی شیر خدا نو دتیاں نے. رب کائنات نے اپنی امانت دا امین ابو بکر صدیق نو بنایا وے. اجے بھی بک بک کرنا ہے تے کہنا ہے نہیں جی صدیق انج سن صدیق فلاں سن. میں کیا تینوں کی پتا ہوئے پوچھ اہل سنت و جماعت کو لو اسی تے ہی گل کرنے مسلم ہے محمد سے وفا صدیق اکبر کی. مسلم ہے محمد سے وفا صدیق اکبر کی. نہیں بھولی زمانے کو ادا صدیق اکبر کی. نہیں بھولی زمانے کو ادا صدیق اکبر کی. خدا دی امانت میرا نبی حوالے جناب ابو بکر صدیق دے. اللہ اللہ قربان جاواں. میں کہا 14 صدیاں بعد تینوں پتہ لگ گیا صدیق انج سن. میں کہا رب نو نہیں پتا معاذ اللہ نہیں سی جاندا. اللہ نے کیوں اپنی امانت صدیق اکبر دے سپرد کی تھی؟ پتہ
بندہ چل گیا خال کے کائنات دی قدرت تو قربان جاواں خال کے کائنات نے اپنی امانت تونوں دتی ہے جڑا سارے سچیاں چوں بھی سچا بن کے آیا جناب صدیق اکبر رضی اللہ عنہ رب دی امانت دے امین بنے ہن چلتے جا رہے ہیں صدیق اکبر رضی اللہ عنہ دی عظمت تو قربان جاواں سرکار نے جدو فرمایا سی نا صدیق اکبر رضی اللہ عنہ نے جناب سیدنا ابو بکر صدیق نے 2 سواریاں لئیاں 2 اونٹنیاں لئیاں انہاں نو پالیا انہاں نو بڑے احسن طریقے نال انہاں دی پرورش کیتی انہاں نو بہترین قسم دا خوراک دا انہاں واسطے اہتمام کیتا اور میرا ذوق آندا ہے کہ ایک سواری اپنے واسطے تے جڑی سواری مصطفیٰ جان رحمت واسطے لئی ہوئے گی نا صدیق اکبر اس سواری نال بھی پیار کردے ہون گے اس سواری نال بھی محبت کردے ہون گے اور جدوں سواری تے سرکار سوار ہون لگے تے فرمایا صدیق جی آقا فرمایا سواری کنے دی لئی آکھیا سونیا اے کنے دی کیڑیاں گلاں نے کملی والیا تسی سواری تے سوار ہوو مازاغ دے کاجل والیا ودوہا دے چہرے والیا سونیا تو ساڈیاں جاناں دا مالک تے وارث ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں جو سوار نہیں ہونا صدیق دس کنی قیمت سی اے انی دیر تک اللہ دا رسول سوار نہیں ہوئے گا جب تک دی قیمت نہ تینوں دے لوے اللہ اکبر امام الانبیاء مختصر کرا سرکار سوار ہوئے سواری چل پئی رات دا پہرے ستو شکر اور دیگر جو خوراک ایسی چھوارے کھجور وغیرہ حضرت اسماء سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی صاحبزادی انہوں نے ایک تھیلے دے وچ اس خوراک دا اہتمام کر کے یہ بھی نال دیتی میں کہا جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صدیق اکبر رضی اللہ عنہ دا سارا کرانہ ہی خادم سارا کرانہ ہی خدمت گزار تینوں حیا ہونی چاہیے دی اج بھی کہ جاہل جانور اٹھ کے جناب ابو بکر صدیق حضور دے صحابہ دے بارے اپنی ناپاک زبان نال نازیبہ جملے بولے ہرگز ایسا نہیں سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ او ذات نے کہ جنہ قدم قدم تے مصطفیٰ جان رحمت امام الانبیاء دا ساتھ دیتا ہے قدم قدم تے مدینے دے تاجدار امام الانبیاء دا ساتھ دیتا تو مسلمان بھائیو جس ویلے چل رہے سن نا تو سرکار صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ کدی اگے چل دے نہیں کدے امام الانبیاء علیہ السلام دے پیچھے آ جاندے نے کدے سجے چل دے نے کدے کھبے چل دے نے پھر سامنے چلے جاندے نے امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے میرے یار صدیق اکبر جی مدینے دے الاڑیا مدینے دے تاجدار امام الانبیاء علیہ السلام نے فرمایا ابو بکر صدیق ایک پاسے نہیں چلدا کدے سامنے چلا جانا ہے کدے پیچھے آ جانا ہے کدے سجے تے کدے کھبے ٹر جانا ہے کی وجہ ہے عرض کی تی مازاغ دے کاجل والیا خدا دی خدای دے الاڑیا کافر سونیا تیرے خون دے پیاسے نے دشمن نے مدینے دے الاڑیا میں اس واسطے اگے ٹر جانا جدو خیال آندا ہے اگے تاں چلا جانا وا کوئی موزی اگوں آ کے حملہ آور نہ ہوئے پیچھے اس واسطے آ جانا وا کوئی ایسا نہ ہوئے جڑا ظالم پچھوں آ کے حملہ کر دے وے سجے اس واسطے ٹر جانا وا کدرے سجیوں کوئی حملہ نہ کر دے وے سونیا تیری ذات تے کھبیوں کوئی حملہ نہ کر دے وے کھبی اس واسطے آ جانا وا مدینے دے تاجدار امام الانبیاء نو عرض کر دے نے مازاغ دے کاجل والیا خدا دی خدائی دے الاڑیا ودوہا دے چہرے والیا سونیا ساڈی جان دی کوئی قیمت نہیں تیرے سامنے سونیا ساڈی جان دی کی حیثیت ہے مدینے دے الاڑیا ودوہا دے چہرے والیا تو سلامت روے تے ساری خدائی سلامت روے گی سونیا کیوں تو جان سارے جہانا دی تے سونیا مدینے دے الاڑیا ودوہا دے چہرے والیا میں اس واسطے تن من دن ہر شہ تیرے تو فدا کرن واسطے نال چلے آواں سونیا میری جان کیے میں تن من دن ہر شہ تیرے نا تو وار دیواں سجے کھبے اگے تے پیچھے ہو کس واسطے پیا چلنا وا اس واسطے پیا چلنا مدینے دیا تاجدارا میں تنوار دیواں میں منوار دیواں میں تنوار دیواں میں
وارنا کونی شعر ہی پڑھ لو مل کے محبت نہ ثواب ہے سرکار دی عظمت و شان ہے جناب صدیق اکبر دے عقیدہ جڑا سی نا وہ عقیدہ ذرا او دا نور سامنے آ جائے گا یارے غار دی ویکھو وفا کہ سجے ہوندے نے کیوں کوئی تیر آ کے لگے تے مینوں لگ جائے کھبے ہوندے نے کیوں کوئی تیر آ کے لگے مینوں لگ جائے سامنے آدے نے کیوں کوئی ظالم تیر دا حملہ کرے تلوار مارے تے میرے سینے تے چل جائے پیچھے چل دے نے اس واسطے سونیا میں تن من دھن تیرے تو قربان کر دیواں آکھو میں تن وار دیواں میں من وار دیواں میں تن وار نانا فضا گونج جاوے مسجد دے درو دیوار قیامت نو گواہ ہو جان سونیا اے تیرا تھا تیرے دردہ کمی جڑاندا سی میں تنوار دیواں میں تنوار دیواں میں منوار دیواں میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں مدینے دے چن تو ہم مدینے دے چن تو میں چنوار دیواں آکھو مدینے اے مازاغ دے کاجل والے اگی سواستے چلنا ماں کوئی بھی دشمن حملہ کرے سینے میرے چ لگ جائے تینوں کچھ نہ ہووے کیوں تو جان ہے سارے جہانہ دی میرا نبی سارے جہانہ دی جان آکھیا سونے اس واسطے پیا چلنا ماں کہ نقصان مینوں پہنچے سونے تیرا وال بھی ونگا نہ ہووے سرکار چل دے او غار شریف آ گئی اللہ سب نو زیارت نصیب فرمایا کھو آمین او پہاڑ جدو آیا نا تے عرب شریف تھاں تے پتھران دے ٹکڑے تے ایسا ماحول تے سرکار نا پورا قدم مبارک زمین تے نہیں سن رکھ دے کہ کدرے کوئی کافران دا کھوج لاندا ایتھوں تک پہنچ نہ جاوے سرکار اپنے پب دے بل چل دے سن تے رسول خدا علیہ السلام دے قدمہ مبارکہ نو پتھرہ نے چمدیاں حضور دے نا خون مبارک ہلکا جڑا نا زخم آ گئے ورم آ گئے قدمہ نے شریفین تے تو سیدنا صدیق اکبر دی نگاہ پئی تے ادھروں انج چاتی ماری تے غار سی اتے کنی اتے 5000 فٹ تو زیادہ بلندی آج دا رستم پہلوان بھی پانی تو بغیر نہیں جاندہ جد کہ اج رستے بھی بنے نے اج راما بھی بنیاں نے لیکن اج دا بڑا پہلوان بندہ بھی ہوئے تے پانی دیاں بوتلاں نال لے کے چل دا ہے واہ صدیق تیری عظمت نو لکھاں سلام جدو صدیق مصطفیٰ نو لے کے گئے نے جدو صدیق ایک پھر کی کیتا ہے کہ ہاتھ پھڑ کے لے گئے نانا پڑھو کتاباں یارے غار تاجدار صداقت دی وفا وچ جے بھی کوئی شک کرے تے او دے حلالی ہون چ شک ہو سکدا ہے یارے غار تاجدار صداقت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ امام الانبیاء علیہ السلام نو انج کر کے نا اپنے کندھیاں تے سوار کیتا صدقے جاواں ادھر بھی گل آ گئی میرا نبی ہوئے جدو کعبہ مکہ فتح ہویا نا فتح مکہ ہو گیا تو امام الانبیاء علیہ السلام نے فرمایا علی جی آقا فرمایا آنا میرے کندھیاں تے سوار ہوتے بت سارے توڑ دے ایک ویلا ہو علی پاک نو اپنے کندھیاں تے نبی سوار کرے نبوت دے کندھیاں تے ولیاں دا سردار سوار ہوئے پھر واری آوے نبوت دے کندھیاں تے حسنین کریمین سوار ہون اللہ اکبر ادھر کی ہے صدیق اکبر آندے نے ودوہا دے چہرے والے آ میرے کندھیاں تے سوار ہو جا
आ मेरे कंधियां ते सवार हो जा। ए जड़ी कंपनी इन्हां नूं पुछो मुहर्रम चढ़दा जावे ते वैल पै जांदा है, वैल पै जांदा है इन्हां नूं। क्यों ये जनाबे क्यों कटदे हो चार लत्तां वाला जानवर बाहर क्यों कटदे हो, इहदे थल्लों उतों क्यों गुजरदे पे हो, क्यों इहदी तज़ीम कर है, इस वास्ते करने शबी है। मैं क्या किदी शबी है? आंदा है उस सवारी दी शबी है जिदे ते मौला हुसैन सवार होए ने। मैं क्या ना ना ये सवारी दे मुतलक ते शक के बाज बाज आखदे ने ठीक है, लेकिन सही माने चे वे अरब दे विच ऊंटां ते सवारी सवार ऊंटां दी सवारी कीती जांदी सी। मैं क्या चल एक मिनट वास्ते मन भी लिया जावे, ये ओ ते नहीं ना जिदे ते आका हुसैन सवार होए, नहीं नहीं ओ नहीं ओदी शबी है, ओदी शबी कार तस्वीरां लटकाइयां क्यों? इस वास्ते बरकत होंदी है, ओदी शबी है, ओदी शबी इस वास्ते जड़ी सवारी दे मौला हुसैन सवार होन, ओदी शबी नूं मनना है, ओदे थल्लों तो लंघना है, ओनू जनाब कार जनाबे सजावट वास्ते कार बरकत वास्ते दियां तस्वीरां लाना है, ओ जिदे ते नवासा सवार होवे ओ शबी दा इन्ना, ओ शबी दा इन्ना, ओ सवारी दा इन्ना एहतराम करना है। जेड़ी सवारी ते मुस्तफा जान रहमत नबी दा नवासा सवार होवे ओदी शबी दा इन्ना ख्याल करना है, ओ सवारी दा इन्ना अदब करना है, इन्ना एहतराम करना है। मैं क्या डुब मर जिदे ते नवासा सवार होवे ओ सवारी दा इन्ना हया करना है जिदे ते नाना सवार होया है, जिदे ते हसनैन दा नाना सवार होया वे, जेड़ा मेरे नबी दी सवारी सिद्दीक़ अकबर बने। अल्लाह अल्लाह कुर्बान जावा। पता चल गया सिद्दीक़ अकबर रज़ी अल्लाह तआला अन्हु दा जेड़ा हया नहीं करदा, जेड़ा अदब एहतराम नहीं करदा, जेड़ा आप दे मुकाम नूं नहीं जानदा, साडे नजदीक ओ मुसलमान ही नहीं। क्यों? सिद्दीक़ अकबर ने जेड़े कदम कदम इमाम उल अंबिया दे नाल ने, लड़कपन वेखो नाल, बचपना वेखो नाल, लड़कपना वेखो नाल, जवानी वेखो नाल, बुढ़ापा वेखो नाल, गार वेखो नाले, अज मिजार वेखो नाल। हर थां ते सिद्दीक़ अकबर नाल ने। जनाबे सिद्दीक़ अकबर रज़ी अल्लाह अन्हु आपने मेरे नबी नूं सवार अपने कंधियां ते कर लिया। जदों सवार मेरे नबी इमाम उल अंबिया होए, और जदों सवार सरकार होए होणगे ते कदम किथे आए होणगे? जिन्हों समझ आई आखो ना जरा। जदों कंधियां ते बिठाया होना मुस्तफा जाने रहमत इमाम उल अंबिया नूं, ते सरकार दे कदमे नूर किथे आए होने? सीना है सिद्दीक ते। ये केड़े कदम ने जिन्हां नूं चुम्मन वास्ते रब दा अर्श तड़पदा रहा, जिन्हां नूं चुम्मन वास्ते अल्लाह दा अर्श तरसे। ओ कदम जड़े ने सिद्दीक़ अकबर रज़ी अल्लाह अन्हु दे अल्लाहु अकबर सीने दे नाल लगे होने ने। मेरा ज़ौक ते विजदान आंदा है, कदे ऐस कदम नूं चुमदे होणगे, कदे ऐस कदम नूं चुमदे होणगे ते सिद्दीक़ अकबर नाल ही आंदे होणगे, तू है मेरा चैन ते करार सोनिया, तू है मेरा चैन ते करार। आखो आखो तू है मेरा चैन ते करार सोनिया, तेरे नाल वसदी बहार सोनिया, हाँ तू है मेरा चैन ते करार, तेरे नाल वसदी बहार सोनिया। ये 5000 तो ज्यादा फुट बुलंदी, 5000 तो ज्यादा फुट बुलंदी दा पहाड़, रस्ता भी कोई नहीं, नुकेले पत्थर ने। वाह सिद्दीक तेरी अजमत तो कुर्बान जावा। खुदा दे हबीब नू अपने कंधियां ते सवार करके सवारी मेरे नबी दी सिद्दीक बने, सिद्दीक अकबर सवारी बने। हजूर नू लैके चल गए, चले। अल्लाह अकबर। रस्ते च एक बार भी नहीं आख्या सोने जरा 2 मिनट ठहर जाओ ना, इत्थे जरा तशरीफ रखो मैं थक गया वां, ना ना। वाह सिद्दीक़ अकबर तेरी शुजात नू सलाम। और सिद्दीक़ अकबर ओ बहादुर ने, तू ते मैं पिंड दा नंबरदार, पिंड दा चौधरी, को नाजम,
کوئی جناب وزیر مشیر کوئی آکھے فلانا بڑا پہلوان ہے فلانا بڑا جنی ٹھاٹی والا ہوئے اونا ہی ہوتا جڑا نا لوکی عہدے نو مندے نے تسلیم کردے نے یارو جنوں علی آکھے سارے تو بہادر ہے جنوں مولا علی شیر خدا آکھن سب تو بہادر ہے لوکاں آکھیا نا پیارے علی دی بارگاہ میں بخانا کتاباں وچ نہ ہوئے ذمہ دار ہاں مولا علی شیر خدا دی بارگاہ لوکاں آکھیا لوگ بیٹھے نے تے مولا علی شیر خدا فرمان لگے کہ لوکو دسو بہادر کون ہے لوکاں کیا تسی ہو آپ نے فرمایا علی تے بہادر ہے وے علی تے دلیر ہے وے میں ساریاں کو پوچھنا ماں اے دسو ساریاں تو وڈا بہادر کون ہے دلیر کون ہے لوگ چپ کر گئے مولا علی شیر خدا نو آدھے نے حضور تسی پھر دسو ساڈے نزدیک تے تسی ہو آپ نے فرمایا میں دسنا الشجاع الناس ساریاں تو بہادر ویکھنا جے تے میرے ویر صدیق اکبر نو ویکھ لو سارے تو بہادر ذات سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دیئے ایک کون فرما رہے ہیں حسنین کریمین دے بابا مولا مرتضی شیر خدا رضی اللہ عنہ فرمایا الشجاع الناس وجہ بھی بیان کی تھی فرمایا جدو جنگ بدر لڑی گئی نا بدر دا مارکا ہویا تے جنگ بدر دے وچ جس ویلے سلسلہ آیا نا تے نبی کریم علیہ السلام واسطے نا عریش اتھے بھی بنی ہے مسجد عریش بنی ہے چھپر نما ایک نا ٹارا بنایا گیا اس ویلے تے صحابہ دے وچ گل کیتی گئی کہ کون ہے جڑا امام الانبیاء دا پہرا دے گا انہیاں تلواراں بھی نہیں انہیاں سواریاں بھی نہیں انہیں بالے بھی نہیں انہیں فوجی بھی نہیں تے خدا دے رسول اللہ دی امانت ہے یہ دا پہرا کون دے گا سارے صحابہ چپ کر گئے علی پاک نے فرمایا میں ویکھیا ساریاں تو صف دے وچوں باہر نکل کے صدیق اکبر نے اپنے سینے تے ہاتھ رکھیا خدا دے رسول دا پہرا میں دیاں گا کیوں اس واسطے اگر امام الانبیاء علیہ السلام نو معاذ اللہ ثم معاذ اللہ کسے قسم دا نقصان پہنچدا تے صحابہ اس واسطے چپ کر گئے سن کہ قیامت تک لوکاں نے اس چیز معاف نہیں کرنی کہ فلاں پہرے دار سی اس واسطے معاملہ بنے ہیں آکھیا نا سارے چپ کر گئے صدیق اکبر دی ذات اگے بڑی فرمایا مصطفیٰ جان رحمت دے غلاموں پریشان نہ ہوو اے ڈیوٹی میں لینا ماں امام الانبیاء علیہ السلام دے گرد پیرا صدیق اکبر دینے فرمایا شجاع الناس کائنات دے وچ اگر بہادر تے دلیر ویکھنا ہے تے سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ یہ مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا آپ نے فرمایا کہ سب تو بہادر جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ دی ذات ہے تو میں عرض کر رہا ہوں کہ آپ بغیر رکے بغیر پانی پیے غار سور تے چلے گئے غار سور جس ویلے غار سور دے منہ دے سامنے پہنچے نے نا تے اوتھے جا کے آکھیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی ایتھے ذرا تشریف فرماؤ گو اگاں میں جاننا وا کو موزی نہ ہوئے اگے میں جاننا وا غار وچ کوئی ایسا جانور نہ ہوئے کہ جیڑا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نقصان دے وے اے صدیق اکبر تسی مصطفیٰ جان رحمت نو کہہ رہے ہو کہ کوئی موزی نقصان نہ دے وے تے جے تسی گئے فرمایا میری خیر ہے میرے یار نو مندہ نہ بولی تے ساڑی پاویں جان کڈ لے سانو جو مرضی ہو جاوے مدینے دا تاجدار سلامت رہے نبیاں دے سردار نو کچھ نہ ہوئے اللہ اکبر جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ نو اندر گئے اللہ اکبر جڑے ویلے تشریف لے گئے نا تے ویکھیا غار وچ تھاں 70 سوراخ سن بعض روایات وچ آندا ہے مشکات شریف اور دیگر کتاباں سوراخ سن جگہ جگہ سوراخ جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی پگ اتاری تے پگ نو پاڑیا اللہ اکبر پگ نو پاڑ کے نا تے جگہ جگہ سوراخ بند کیتے ہر سوراخ نو بند کیتا ایک سوراخ باقی رہا یارے غار تاجدار صداقت رضی اللہ عنہ نے جڑے لے غار نو صاف کر لے آوے مسلمان بھائیو
غار نو صاف کر کے امام الانبیاء علیہ السلام مدینے دے تاجدار دے غلام جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آکھیا ودو ہاں دے چہرے والیا ہن تشریف لے آؤ، اے مازاق دے کاجل والیا آ جاؤ۔ امام الانبیاء علیہ السلام تشریف لے آئے، اللہ اکبر، جڑے لے امام الانبیاء علیہ السلام تشریف لے آئے، ایک جڑا سوراخ بچے آئے، ادھر جناب کپڑا بھی ختم ہو گیا، جناب یار غار تاجدار صداقت رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے نے، امام الانبیاء علیہ السلام نے اپنا سر نور حضرت ابو بکر صدیق دی گود وچ رکھیا، کیونکہ صدیق اکبر دا عقیدہ ہے سی ودوہا دے چہرے والے واللیل دیاں زلفاں والے مینوں تین چیزاں بڑیاں پیاریاں لگ دیاں نے، او تیناں چیزاں وچوں ایک چیز اے وی اے کملی والیا النظر الی وجہ رسول اللہ، سونیا تو بیٹھا رویں میں ویکھدا رواں، سونا تسی بیٹھے رہو میں ویکھدا رواں۔ امام الانبیاء علیہ السلام مدینے دے تاجدار نے انج اپنا سر نور گود دے وچ رکھے آوے، حضرت ابو بکر صدیق دے ران تے میرے نبی دا سر انور، اللہ اکبر، ادھر جناب صدیق اکبر نے ایڈی رکھ لئی او سوراخ دے اُتے آپ بیٹھ گئے نے، اللہ اکبر، جڑے لے بیٹھ گئے نے ودوہا دے چہرے نو ٹک ٹکی لا کے پہ ویکھ دے نے، ٹک ٹکی لا کے پہ ویکھ دے نے، ادھر ادھر نظر نہیں کر دے، کیوں نہیں کر دے؟ کیویں مکھڑے تو نظراں ہٹاواں، اے کیویں مکھڑے تو نظراں ہٹاواں، جی کردا میں تینوں ویکھی جاواں، تے تیرے وچوں رب دسدا، جی کردا میں تینوں ویکھی جاواں، یا رسول اللہ جی کردا میں تینوں ویکھی جاواں، تے تیرے وچوں رب دسدا۔ امام الانبیاء علیہ السلام نو ٹک ٹکی لا کے ویکھ رہے ہیں۔ اس غار دے اندر ایک سپ جنہیں سیدنا عیسیٰ علیہ السلام کو سنیا سی مدینے دے تاجدار دا تذکرہ، حضور دا ذکر خیر، تے پھر اس سپ نے پوچھیا بھی سی یا نبی اللہ سونا کدوں آئے گا تے کتھے ملے گا؟ جناب عیسیٰ علیہ السلام نے فرمایا غار سور وچ ایک ویلا آئے گا، مدینے دا تاجدار تشریف لے آئے گا، لیکن میرے اور انہاں دے آن دے وچ جڑا فاصلہ ہے 600 سال دا ہے، 600 سال بعد انہاں آنا ہے، میلاد ہوئے گا سونے دا، اس تو بعد ایک ویلا آئے گا، ایک رات آئے گی، سونا ہجرت وچ آرام فرما ہوئے گا، سرکار تشریف لے آؤں گے، تے او سپ اللہ اکبر چلدا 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 اس مقام تے آ گیا، اساں کئی روپ وٹائے سجن تیرے ملنے نو، جگہ جگہ تے سوراخ، جگہ جگہ تے آکھیا ایتھوں نہیں تے ایتھوں ویکھاں گا، ایتھوں نہیں تے ایتھوں ویکھاں گا۔ وہ بھی ویکھنا چاہندا سی، یار غار بھی کلیاں محبوب نو ویکھنا ہی چاہندے سن، وہ بھی ویکھنا چاہندا سی، اے بھی ویکھنا چاہندے سن، دید وچ فرق ہے۔ اللہ اکبر، امام الانبیاء علیہ السلام انج کر کے سرکار نو پہ تک دے نے، سپ نے سارے پاسے ویکھ لیا، انہیں کہا بھی بند ہے بھی بند ہے بھی بند ہے بھی، ایتھے جدو انسانی اعضاء آیا نا سامنے تو سپ نے پہلے تے بڑی کوشش کی تھی لیکن نہیں ہویا کی مسلمان بھائیو، سپ نے ڈسیا، سپ نے جڑے ویلے دسیا، ہن پہرے دار کون ہے؟ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، امام الانبیاء علیہ السلام، خدا دی امانت صدیق اکبر دی گود دے اندر ہے، میرے نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء صلی اللہ علیہ وسلم، آپ جس ویلے اللہ اکبر صدیق اکبر دی گود دے اندر نے، سپ نے جگہ جگہ تکے آئے پر کوئی جناب والا گل جڑے لے نہ بنی۔ ہن جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ دی ایڈی مبارک دی اتے دس دیتا ہو، جدو ڈسے آئے آپ نے جنبش نہیں لئی، آپ ہلے نہیں، کتے محبوب دی آرام وچ خلل نہ آ جاوے، آرام مصطفیٰ وچ خلل نہ آوے، آنسو گرے آوے۔ محبوب خدا امام الانبیاء علیہ السلام مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم دے چہرہ انور تے آنسو گرے آؤ، سرکار بیدار ہوئے، امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے میرے یار ابو بکر صدیق کی بنے آئے؟ آکھیا سونیا لگدا ہے کوئی ڈس گیا
جاوے۔ مدینے دے تاجدار امام الانبیاء نے فرمایا پریشان نہ ہو، جے ڈسن والے ہیں نے شفاواں تیری چولی وچ موجود نے، شفا تیرے کولے۔ حضور نے فرمایا لیا قدم، میرے نبی نے تھک مبارک لواب دہن مصطفیٰ او جگہ تے رکھیا، فرمایا سنا صدیق آکھیا سونیا بالکل ٹھیک ہاں، بالکل ٹھیک۔ پتہ چلیا میرے نبی نے فیصلہ کر دیتا، لوگو یاد رکھو جڑا نبی تک آنا چاہوے پہلے صدیق دے قدم چومنے پیندے نے۔ نبی تک آنا ہے تے پہلا صدیق اکبر دے قدم چومنے پین گے۔ جے صدیق نو چھڈ کے آکھے میں نبی ال ٹر جاواں، ایویں محض بات ہے، یاد رکھ لو اونوں ہی نبی مل سکدا ہے جڑا در صدیق دا جناب والا منگتا بن جاوے، در صدیق دا گدا بن جاوے، او نبی تک پہنچ سکدا ہے۔ مسلمان بھائیو پھر ایتھے ایک روایت پیش کر دیواں، سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ مفسر قرآن رسول اللہ علیہ السلام دے چچا دے بیٹے، تفسیر البیان پڑھ لو، تفسیر در منصور پڑھ لو، سیرت حلبیہ پڑھ لو، دیگر کتاباں میں چاہندا ہے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہ روایت کر دینے جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ چونکہ زہر جس ویلے زہر دا اثر ہویا پیاس نے ستایا ہے، آکھیا مدینے دے لاڑیا ودوہا دے چہرے والیا سونیا مینوں پیاس لگ گئی ہے۔ امام الانبیاء علیہ السلام نے اے نہیں فرمایا میرے کول تے ہے ہی کچھ نہیں، میں کسے نفع نقصان دا مالک نہیں، اللہ نو آخ اللہ پانی دے وے، نا میرے نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء مدینے دے تاجدار دی بارگاہ چرد کرنا حکمت تو خالی نہیں جناب ابو بکر صدیق دا، اے عرض کرنا کہ سونیا پیاس لگ گئی ہے۔ امام الانبیاء علیہ السلام نے اے نہیں فرمایا میرے کول تے ہے کچھ نہیں، کیوں صدیق اکبر نے غار ہتھی صاف کیتا ہے، تھلوں لے کے اتے تک لے کے آئے نے، پر سرکار مدینہ امام الانبیاء علیہ السلام دا اے غلام جاندا ہے رستے چ بھی پانی دا نام و نشان کوئی نہیں، غار بھی صاف کیتا ہے پانی کوئی نہیں، نال بھی پانی کوئی نہیں، مگر صدیق اکبر جان دے نے جڑا نالے حوض کوثر دا مالک بن کے آئے، یہ حوض کوثر دا ساکی ہے، اس واسطے کہ سونیا پیاس لگ گئی ہے۔ میرے نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء نے فرمایا اے پیارے صدیق پیاس سونا پیاس لگی ہے، فرمایا اذهب الى صدر الغار فشرب، جا صدیق اکبر غار دے وچ کار چلا جا کے پانی پیا۔ صدیق اکبر پھر بھی نہیں آکھیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں غار ہتھی صاف کیتی کدھرے پانی کوئی نہیں جے، پر صدیق اکبر دی وفات تو صدقے جاواں جدو حضور نے فرمائی اذهب الى صدر الغار فشرب، جا وچ کار ٹر جا۔ ہن جڑے گئے نے خوش نصیب انہاں کولوں پوچھو دو بندے بڑی مشکل بہندے نے غار وچ، ایڈی کو غار ہے، دو بندے بڑی مشکل بہندے نے اس غار دے وچ، اے نہیں آکھیا سونے ہاں اسی بیٹھے ہاں وچکار بھی یہ تو سارا کچھ یہی ہے، نا صدیق اکبر نے سرکار دا سنیا، صدیق اکبر ٹر پے جا انج نظر ماری تے غاری غار نظر آئی، بڑی دور تک غار نظر آئی۔ جناب صدیق اکبر رضی اللہ عنہ فرما دے نے میں چلدا ایک مقام تے پہنچیا، ایک چشمہ پیا بہندا ہے تے جناب صدیق اکبر فرما دے نے میں اس مقام تو نالے پانی پینا تے نالے کہنا جس کی دو بوند ہیں کوثر و سلسبیل، جس کی دو بوند ہیں کوثر و سلسبیل، جس کی دو بوند ہیں کوثر و سلسبیل، ہے وہ رحمت کا دریا ہمارا نبی، ہے وہ رحمت کا دریا، آنکھوں ہے وہ رحمت کا دریا ہمارا نبی سب سے بالا۔ مسلمانوں جلے پانی پی کے صدیق اکبر واپس آئے، حضور نے فرمایا پی آیا، کیا سونے پی آیا، فرمایا 10 کیوں جے آسی،
سرکار نے کی فرمایا پانی بولو ذرا پانی کہو جہا سی آکھیا سونیا دودھ نالو چٹا تے شہد نالو میٹھا مشکو امبر تو زیادہ خوشبوواں پیاں ہوندیاں سن دودھ نالو سفید شہد نالو میٹھا مدینے دیا تاجدارا پانی پی کے آیا وا میرے نبی امام الانبیاء نے فرمایا صدیق جاننا پانی کتھوں آئے آکھیا سونیا اللہ و رسول عالم اللہ تے اللہ دا رسول بہت علم والا ہے مدینے دیا لاڑیا اسی تے پین والے ہیں تسی جانو تو اڈا رب جانے امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے صدیق جنت دیاں نہراں تے جڑا فرشتہ صدر مقرر ہے اللہ نے اس فرشتے دی ڈیوٹی لائیے جنت دی نہر دا کنیکشن غارے سور نال کر دے میرے صدیق اکبر نو پیاس لگی ہے جنت دی نہر دا کنیکشن ادھر کر دے ابو بکر صدیق جنت دی صدر فرشتے نے نہر دا کنیکشن کیتا ہے جتوں پانی پی گیا کیا سونیا میرے اللہ دے نزدیک میرا اینا مقام ہے میرے نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء نے فرمایا ہاں اس تو بھی بڑھ کے مقام ہے اے تے کچھ بھی نہیں اے تو بڑھ کے تیرا مقام میرے رب دے نزدیک ہے آکھیا سونیا ہو کے فرمایا صدیق سن جڑا تیرے نال بغض رکھن والا ہے تیرے نال انا رکھن والا ہے تیرے نال دشمنی رکھن والا ہے او جنت وچ نہیں جائے گا پاویں او دے عمل 70 نبیاں دے برابر کیوں نہ ہون او جنت وچ نہیں جا سکدا جڑا منکر صدیق اکبر دا ہے جڑا بولو بولو جڑا آؤ آخر تے کہہ لئیے جڑا چون یاراں دا او یار نہیں جڑا چون یاراں دا او یار نہیں او جنت دا حقدار نہیں آکھو جڑا چون یاراں او جنت دا حقدار نہیں لکھ نفل نمازاں تو پڑھ پاویں لکھ لمے سجدے اوے تو کر پاویں جے تو صدیق فاروق دا اوے دشمن ہے جے تو صدیق فاروق دا دشمن تیرا بیڑا ہونا پار نہیں میرے نبی مصطفیٰ جان رحمت نے فرمایا صدیق نہر جنت دی جدا کنیکشن غار سور وال کیتا فرشتہ ہے صدر نے جڑا جنت دی نہراں تے صدر فرشتہ ہے صدیق اکبر آندے نے سونیا میرا اللہ دے ہاں ایڈا اونچا مقام ہے فرمایا صدیق تے مقام ہی کچھ نہیں اے دے نالوں بڑھ کے مقام ہے 70 نبیاں تے برابر وی عمل کیوں نہ ہون بندے دے تیرے متعلق دل وچ کینہ بغض انا عداوت رکھدا ہوئے وہ جنت وچ نہیں جائے گا وہ جہنم وچ جا سکدا ہے جنت وچ جا سکدا جنت وچ او ہی جاندا ہے جڑا نبی دے گھر والیاں دا بھی غلام ہوئے سونے دے در والیاں دا بھی غلام ہوئے الحمدللہ ثم الحمدللہ اللہ رسول دا صدہانی کروڑا مار شکر ہے اہل سنت و جماعت سنی حنفی بریلوی اے عقیدہ او عقیدہ ہے جڑا نبی دے گھر والیاں نو بھی مندا ہے سونے دے در والیاں نو بھی مندا ہے دعائے اللہ کریم صحابہ